أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. ہر قسم دی حمد و ثنا اس رب ارض و سما دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شاف محشر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے خاص ہے. اج دا عظیم الشان خطبہ جمعہ انتہائی اہمیت دا حامل ہے. موجودہ دور اندر اس طرح دے عنوانات نو بیان کرنا معاشرے دی بنیادی ضرورت بن چکے نے. دعا کرنا جو کچھ میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نے سانو بے شمار نعمتاں دے نال مالا مال فرمایا. اللہ پاک نے جڑی سانو سب تو بڑی نعمت عطا فرمائی ہے او اے وے کہ اللہ تعالیٰ نے سانو مسلمان بنایا ہے. اسلام تو بعد اللہ پاک نے جڑی مینوں اور توانوں بڑی نعمت عطا فرمائی ہے او اے وے کہ اللہ نے سانو صحت عطا فرمائی. صحت دا مل جانا اللہ پاک دی بہت بڑی نعمت، لیکن اکثر لوگ اس نعمت دی ناقدری کردے نے، اس نعمت دی ناشکری کردے. اس نعمت دی قدر اگر پوچھنی ہے تے اونا کولو جا کے پوچھو جڑے بیچارے چار پائی دے نال چار پائی ہوئے پیر، جنہ دیاں راتاں بھی بیماری دی حالت اندر، جنہ دے دن بھی بیماری دی حالت اندر. دعا کرو کہ اللہ سانو صحت والی نعمت دی قدر کرن دی توفیق عطا فرمائے. گناہ دی وجہ تو انسان جسمانی طور تے بالکل کمزور ہو جاندے. امام ابن قیم رحمت اللہ تعالی فرماندے نے کہ جیڑا بندہ اللہ تعالی دا اطاعت گزار ہوندا ہے، اللہ پاک اونوں جسمانی طور تے طاقتور بنا دیندا ہے. حضرات و حاضرین، قرآن پاک اندر اور حدیث مصطفیٰ اندر علاج دے دو طریقے بیان ہوئے. پہلا طریقہ اے وے تسی اپنی بیماری دی شفا واسطے ڈاکٹراں دے نال رابطہ کرو، حکیماں دے نال، طبیباں دے نال رابطہ کرو. انج دا علاج کروانا بھی میرے پیغمبر دی سنت تو ثابت ہے. دوسرا طریقہ علاج دا
اپنیاں روحانی اپنیاں جسمانی بیماریاں دی شفا واسطے جیڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے روز مرہ دیاں دعاواں دسیاں نے، جیڑا بندہ انہاں دعاواں نو معمول بنا لیندہ ہے، اللہ دی قسم اس بندے دے گھر چوں اللہ بیماریاں نو دور فرما دیندہ۔ بس ایسے گل تے آج دا میرا عنوان ہے۔ اسی گل گل تے ڈاکٹران دے نال رابطے، حکیماں طبیباں دے نال رابطے، یار جس اللہ نے حکیم تے ڈاکٹر نو عقل عطا کیتی ہے، او اللہ کہہ رہا لوگوں میرے قرآن چ شفاواں ہی شفاواں، لیکن وجہ اے کہ ساڈا یقین تے اعتماد ہی کوئی نہیں۔ دعا کرو اللہ سانو روز مرہ دیاں دعاواں پڑھن دی توفیق عطا فرمائے۔ میں تانوں اج قرآن پاک وچوں کئی ساریاں بیماریاں دے علاج دسنے نے اور دعاواں دسنیاں نے، پھر اینڈ تے جا کے میں تواڈے کولوں سوال کرنا ہے کہ اے جیڑیاں جیڑیاں دعاواں میں تانوں دسیاں نے، کیا ساڈا اے دے تے عمل ہے کہ کوئی نہ؟ اللہ اکبر اللہ۔ تو حضرات دی وقار آج دا میں پیغام دینا چاہنا، فکر دینا چاہنا، میں ڈاکٹران دیاں دعائیاں دے خلاف نہیں، میں ڈاکٹران دیاں گولیاں دے خلاف نہیں، بلکہ نبی پاک دی سنت دے ڈاکٹران رابطہ کرنا، دوائیاں کھانا، لیکن میرا جڑا اعتماد تے میرا یقین ہے کہ ڈاکٹر دے جام تو پہلے پہلے اپنا قرآن چو بھی علاج کریا کرو۔ اور الحمدللہ فقیر تو آڑے سامنے کھڑا ہے، میری کوشش ہوندی ہے کہ جدو کوئی بیماری آئے سب تو پہلے دعاواں نال علاج کیتا جائے، کہ اللہ پاک نے کئی مرتبہ شفاواں بھی عطا فرمائیاں نے، کہ دعا کرو اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے۔ تو آئیے قرآن پاک جو گل شروع کرا کہ اللہ پاک نے اپنے قرآن نو شفا بنا کے نازل فرمایا۔ توجہ کرنا، خالق کائنات دا قرآن ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس، اے کائنات دے لوگو، اللہ پاک نے پوری انسانیت نو خطاب فرمایا۔ اللہ فرماندے نے قد جاتکم موعظۃ من ربکم، اے جڑا قرآن میں تواڈے ول نازل فرمایا، اللہ فرماندے نے ایک قرآن تواڈے واسطے ہدایت بھی بن کے آیا ہے تے قرآن تواڈے واسطے شفا بھی بن کے آیا ہے۔ اللہ نے قرآن نو ہدایت بھی بنایا، اللہ نے قرآن نو شفا بھی بنایا۔ ایک اور مقام اللہ دے قرآن دا، اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ اور سبحان اللہ پڑھو، مینوں میں پتہ لگے اور تسی تھکے ٹوٹے نہیں ہو، جمعہ سننے واسطے دام کرامن نہیں آئے ہو، جمعہ سننے واسطے آئے ہو، کہو سبحان اللہ۔ وہ قرآن سن کے تے ویسے انسان نو مزہ آنا چاہیے، اللہ دا قرآن فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔
اللہ فرماندے نے اے ایمان والیو اے جڑا قرآن میں اپنے نبی دے سینے تے نازل فرمایا اللہ فرماندے نے میں اے دے وچ ہر بیماری دی شفا بھی رکھی ہے قرآن نو کلا ہدایت واسطے نازل نہیں فرمایا بلکہ میں قرآن نو شفا بنا کے نازل فرمایا اور ایک اور پیغام دے جاواں قرآن کلا ثواب دی نیت نال نہ پڑھیا کر ثواب دی نیت نال قرآن پڑھیا کر تے نال قرآن نو شفا دی نیت نال بھی پڑھیا کر اللہ اکبر اللہ اج سانو ڈاکٹراں دی گل تے بڑا یقین ہے بڑے بڑے ڈاکٹراں نے کہا جی آ گولی کھا لو اللہ تانوں شفاواں عطا کر دے گا میرا سوال ہے جس اللہ پاک نو جس اللہ پاک نے ڈاکٹر نو اتنی عقل عطا فرمائی ہے او تانوں گولی دس دے اللہ شفاواں عطا کردا ہے تے جیڑا رب جن نے آپ آسمان تو قرآن نازل فرمایا ہے او اللہ خود اعلان فرما رہا ہے اے لوگو آ جاؤ میرے قرآن والا میری سورت بقرہ بھی شفا ہے آ جاؤ میرے قرآن والا میرے قرآن دی سورت فاتحہ بھی شفا ہے آ جاؤ میرے قرآن والا میرے قرآن دی سورت بقرہ دیاں آخری دو آیتاں بھی شفا نے آ جاؤ میرے قرآن والا میرے قرآن دے آخری کل تواڈے واسطے شفا ہے آ جاؤ میرے قرآن دے وال میری آیت الکرسی بھی شفا ہے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے آ جاؤ میرے قرآن وال میں تانوں شفا بھی دیواں گا میں تانوں صحتاں بھی دیواں گا اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک پیغام نوٹ کر کے لے جاؤ قرآن ثواب دی نیت نال بھی پڑھو تے قرآن شفا دی نیت نال بھی پڑھو اللہ اکبر اللہ کیونکہ اللہ دا قرآن کہندا پیا ہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے میں پورا قرآن شفا بنا کے نازل فرمایا اللہ پاک دے قرآن دی ہر سورت شفا بن کے آئی ہر آیت قرآن دی جناب شفا بن کے آئی اللہ اکبر اللہ جے میں گل کراں سورت فاتحہ دی اللہ پاک نے سورت فاتحہ نو شفا بنا کے نازل فرمایا بڑا مشہور واقعہ تسی سنتے رہندے ہو میں تفصیل اندر نہیں جانا چاہتا صحیح البخاری دا واقعہ ہے نا پنڈ دے نمبردار نو کسے موذی جانور نے ڈس لے آنا اللہ اکبر اللہ بڑے علاج کروائے بڑے بڑے ڈاکٹراں کو دوائیاں لیاں حدیث پاک دی الفاظ نے جویں جویں دوائیاں کھاندے جاندے نے مرض وددا جاندا ہے نا اللہ اکبر بڑے زور لائے حدیث دے الفاظ نے صحیح البخاری وچ لکھیا ہے انہاں نے اپنی آخری حد تک کوشش کیتی ہے ساڈے چودھری نو شفا مل جائے لیکن حدیث پاک وچ آندا ہے کہ انہاں نے ہر زور لایا مرض وددا جاندا پیا تے سارے جمع ہو کے نا میرے نبی دے صحابہ دے کول آ گئے جناب ابو ذر غفاری رضی اللہ تعالی فرماندے نے ساڈے کول آ گئے نا آ کے کہن لگے یار تواڈے جو کوئی بندہ دم کرنا جاندا ہے نا جناب ابو ذر فرماندے نے جی میں دم کرنا جاننا ماں جناب ابو ذر غفاری رضی اللہ تعالی چلے گئے جناب ابو ذر فرماندے نے میں جا کے چودھری نو ویکھیا حالت بڑی نازک ہے فرماندے نے فاجا علیہ تفلو یا کراؤ الحمدللہ رب العالمین فرماندے نے جس چودھری نو بڑیاں بڑیاں دوائیاں نے اثر نہ کیتا جندے تے بڑیاں بڑیاں پڑیاں جواب دے گئیاں فرماندے نے لوگوں میں سورت فاتحہ پڑھ کے دم کیتی جانا وا میں سورت فاتحہ پڑھدا رہا نا تے جدوں میں ویکھیا اللہ پاک نے اونوں شفا عطا فرما دتیاں نے اللہ پاک نے سورت فاتحہ دی برکت نال شفا عطا فرما دتیاں نے
جتھے دعائیاں کام نہیں آئیاں اتھے کی کام آیا ہے؟ وہ سورت فاتحہ کام آئی ہے، شفا سمجھ کے پڑھیا کرو سورت فاتحہ نو۔ اللہ خواہ ایتھے نکتے دی گال سمجھاما، جناب ابو ذر غفاری نے سورت فاتحہ پڑھ کے دم کیتا کافر نے، کافر تے دم کر کے پڑھیے تے اللہ نے کافر نو شفاواں دتیاں نے کہ کوئی نہ، اللہ پاک نے کافر نو شفا دتی ہے سورت فاتحہ دی وجہ تو۔ تے جے آج مسلمان تے سورت فاتحہ پڑھ کے دم کرے تے کی خیال اللہ شفاواں نہ عطا کرے گا؟ اللہ اکبر، اللہ دراب تیری وقار غور کر دے جانا دراؤ، اپنا علاج کرو قرآن پاک اندرو، اپنیاں بیماریاں دا علاج کرو قرآن پاک اندرو۔ اللہ پاک نے سورت فاتحہ نو شفا بنا کے نازل فرمایا۔ اللہ اکبر، اللہ حضرت امام ابن قیم رحمت اللہ تعالی فرماندے نے لوگوں میں حج یا عمرہ کرنے واسطے مکہ مکرمہ تشریف لے گیا ہوں، جدو میں مکے پہنچیا ہوں میں طرح طرح دیاں بیماریاں چ مبتلا ہو گیا ہوں۔ فرماندے نے مینوں کوئی مناسب ڈاکٹر بھی میسر نہ آیا ہوں، مینوں کوئی حکیم تے طبیب بھی نہ ملیا ہوں۔ جناب امام ابن قیم فرماندے نے لوگوں میں سورت فاتحہ نو شفا سمجھ کے دم کرن لگ پیا ہوں، میں صبح بھی سورت فاتحہ پڑھنا ہوں، شام نو سورت فاتحہ پڑھنا ہوں۔ فرماندے نے میں چند دن تک سورت فاتحہ پڑھدا رہا، اللہ پاک نے مینوں ساریاں بیماریاں تو شفا عطا کر دیتی ہے۔ اللہ اکبر، اللہ حضرات تیری وقار، اللہ پاک نے قرآن پاک نو شفا بنا کے نازل فرمایا۔ پڑھیا کر قرآن پاک نو خلوص دے نال، ایمان دے نال، بصیرت دے نال سمجھ کے قرآن پاک نو پڑھیا کر۔ آؤ تانوں ایک اور واقعہ سناما سورت فاتحہ دا۔ بڑے بڑے بیمار ٹھیک ہو گئے سورت فاتحہ دی وجہ تو۔ سورت فاتحہ پتہ ہے کیڑی ہے؟ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ فرماندے نے کائنات والے ہو میری سورت فاتحہ نو پڑھ کے جناب اپنے بیماراں نو دم کریا کرو، اللہ تانوں ضرور شفا عطا فرمائے گا۔ آؤ تانوں ایک اور حدیث سناواں، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک صحابی ہے حضرت خارجہ رضی اللہ تعالی فرماندے نے میرا چاچا نبی پاک دی ملاقات واسطے آیا نا تے نبی پاک دے نال ملاقات کرن تو بعد اپنے گھر نو واپس روانہ ہو گیا۔ چل دیاں رات پہ گئی نا، ایک عرب قبیلے دے کول جا کے اپنا پڑاؤ ڈال لیا۔ فرماندے نے جدو ادھی کو رات دا ویلا ہویا نا، پنڈ دے کچھ لوگ میرے چاچا جان کو لائے نا، آ کے کہن لگے یار تو آڈے چو کوئی بندہ دم شم جاندا ہے کہ کوئی نہ، کوئی دوا دارو کر لیندے ہو کہ کوئی نہ۔ ساڈی بستی وچ ایک نوجوان دماغی طور تے پاگل ہو گیا ہے، دیوانہ پن لگ گیا ہے، مجنوں ہو گیا ہے، اسی انے بستی والے پریشان ہاں، اسی انو زنجیراں وچ جکڑ کے رکھیا ہویا ہے۔ اللہ اکبر، اللہ حضرت خارجہ فرماتے نے میرے چچا جان نے فرمایا لے آؤ نا انو مریض نو میرے کول لے کے آؤ نا، تے میرے نبی دا صحابی بیان فرماندا ہے جدو اس نوجوان نو میرے چچا دے کول لے آندا گیا نا، زنجیراں وچ نوجوان جکڑیا ہویا ہے، تے میرے چچا جان کی فرماندے نے فقراتو علیہ بفاتحۃ الکتاب ثلاثۃ ایام۔ توجہ کرو اے لا
علاج دا طریقہ دسدا پیا واں مجنو آیا میرے نبی دے یار کول ایک پاگل بندہ آیا میرے نبی دے یار کول فرماندے نے میں سورۃ فاتحہ پڑھنا شروع کر دیتی فرماندے نے لوگوں میں صبح بھی دم کرنا وا شام نو بھی دم کرنا وا ثلاثۃ ایام فرماندے نے لوگوں میں اس دیوانے نو 3 دن تک صبح شام سورۃ فاتحہ پڑھ کے دم کیتی تے اللہ پاک نے شفاواں عطا فرما دتیاں نے کڈی وڈی بیماری دا علاج ہو گیا سورۃ فاتحہ تے اس واسطے اللہ سانو بھی سورۃ فاتحہ پڑھن دی توفیق عطا فرما اور بھج بھج کے پینا ڈول فلانا کر لو تے یہ کر لو تے وہ کر لو کدی یہ بھی سوچیا بھی یار میں آپ دا علاج قرآن تو بھی کراں کہ سارا ساڈا ناتا انگریز نال ہی جڑ گیا ہے انگریز دی دعائی نے سانو قرآن تو اس قدر توڑ دیتا ہے آج سانو انگریز دی دعائی تے یقین ہے رب کائنات دی قرآن تے کوئی یقین ہے ہی کوئی نہیں گیا کدی یقین بنا کے پڑھتے صحیح میرے نبی دا صحابی یہ کہندا مجنو ہے دیوانہ ہے دماغی صلاحیتاں جناب مک گئیاں فرماندے نے 3 دن تک میں دم کیتا سورۃ فاتحہ نال اللہ نے دیوانہ پن تو شفاواں عطا کر دتیاں لا علاج بیماریاں دا قرآن اللہ نے علاج رکھیا اللہ اکبر اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے کائنات والیو اس قرآن نو ثواب سمجھ کے بھی پڑھیا کرو تے جناب اپنی شفا سمجھ کے بھی پڑھیا کرو اے تے ہو گئی نہ سورۃ فاتحہ اللہ فرماندے لوگوں میرے قرآن چ شفاواں ہی شفاواں میری فاتحہ بھی شفا ہے قرآن دی ہر سورت شفا ہے لیکن کچھ ایتاں میرے نبی نے دسیاں میرے نبی فرماندے نے اینا ایتاں نو پڑھ کے فلانا کام کرو گے تے اللہ ضرور شفا عطا کرے گا ان آیتاں دے اندروں سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں میرے نبی فرماندے نے جڑا بندہ سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھدا رہندا ہے میرے نبی فرماندے نے دنیا کائنات دی کوئی چیز اس بندے نو نقصان نہیں پہنچا سکدی کوئی بیماری او دے تے اچانک نہیں آ سکدی اللہ اکبر اللہ میرے نبی پاک صبح دی نماز جدوں پڑھا لیندے نا جتھے اذکار کر دے اوتھے سورۃ بقرہ دی آخری 2 آیتاں وی پڑھیا کر دے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون دعا کرو اللہ سانو 2 آیتاں یاد کرن دی توفیق عطا فرما دے اے 4-5 لینا سورۃ بقرہ دی آخری 2 آیتاں دی اینو یاد وی کر لو تے اینو پڑھیا وی کرو نا اللہ اکبر اللہ صبح بھی پڑھو تے شام بھی پڑھو میرے نبی فرماندے نے جڑا بندہ رات نو سون لگیاں سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ لیندا ہے سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں تلاوت کر لیندا ہے میرے نبی فرماندے نے صبح دی اذان ہون تک کائنات دی کوئی بیماری اونوں نقصان نہیں پہنچا سکے گی کی کرنا ہے رات نو سون لگیا سورۃ بقرہ دی آخری 2 آیتاں پڑھ کے سونیاں نے اللہ اکبر اللہ دعا کرو اللہ سانو پڑھن دی توفیق عطا فرما دے جیڑا تے پڑھدا ہے مبارک دا مستحق جیڑا نہیں پڑھدا اللہ پڑھن دی توفیق عطا فرما دے زبانی بھی یاد کرو تے زبانی یاد نہیں ہوندیاں قرآن پاک نو کھول لیا کر تے قرآن پاک تو ویکھ کے پڑھیا کر میرے نبی فرماندے نے رات نو سون لگیاں جڑا بندہ پڑھ لے گا صبح ہون تک کوئی بیماری او دے تے اثر کر سکدی کوئی بیماری نہیں اثر کر سکدی اسی طرح جڑا بندہ صبح دی نماز تو پڑھدا ہے میرے آقا فرماندے نے شام دی نماز تک کوئی بیماری او دے تے حملہ نہیں کر سکدی کیوں میرے نبی نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ
میرے نبی فرماندے نے اللہ پاک نے قرآن پاک نو شفا بنا کے نازل فرمایا اے تے ہو گئیاں سورت بقرہ دیاں دو آخری آیتاں آؤ نا قرآن پاک دے آخری کلاں تے لے چلاؤ اللہ پاک نے آخری دو جڑے تین کل بنائے نا جڑے میرے نبی دے سینے تے نازل فرمائے انہاں دا مقام کیا ہے اللہ اکبر اللہ میرے نبی اتنی فضیلت بیان فرمائی نا کلاں دی اسی تے کلاں نو جناب کھان پین دا ذریعہ بنانا آ کل شریف دا ختم ہے تے آ ختم شریف ہے اسی جناب کلاں کرنے آؤ لیکن اسی انہوں پڑھنا بھول گئے اے دی بصیرت نو سمجھنا بھول گئے اے دی فضیلت نو سمجھنا بھول گئے میرے نبی فرمان دے میرے نبی دی عادت پتہ کی ہے میرے نبی جدو صبح دی نماز پڑھایا کر دے نبی پاک تین مرتبہ تین کل پڑھیا کر دے کل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس میرے نبی نے ساری زندگی صبح دی نماز تو بعد تین مرتبہ تین کل پڑھے نے اور اسی طرح میرے نبی ہر نماز تو بعد تین کل ایک مرتبہ پڑھیا کر دے اللہ سانو پڑھن دی توفیق عطا فرما دے او بیماریاں دا رونا نہ رویا کر اینا قرآن پاک وچوں اپنی شفا تلاش کریا کر آؤ توانو کلاں دے بارے دس جاواں اللہ پاک نے کل سانو کڈی وڈی نعمت عطا فرمائی ہے اللہ پاک نے سانو کنیاں شفاواں عطا فرمائیاں بالخصوص جدو بندے نو بخار ہوئے یا جسم درد ہوئے نا بخار دی حالت وچ آخری کل پڑھ کے پھوکا ماریا کر اللہ تینو شفاواں ضرور عطا کرے گا اس بات دی دلیل کیا ہے میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں جی اما عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک جدو آخری زندگی چ بیمار ہو گئے نا بیمار ہون تو بعد نبی پاک دے بیماری نے نہ حملہ کیتا نبی پاک خود کوئی چیز نہ پڑھ سکدے فرماندیاں نے نبی پاک جدوں بھی بیمار ہوئے نا میں نبی پاک دا ہاتھ بطور برکت نبی پاک دے جسم تے پھیرتی نبی پاک دا ہاتھ تے میں قرآن پاک دیاں آخری دو سورتاں پڑھیا کر دی قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس فرماندیاں نے لوگوں میں قرآن دیاں دو آخری سورتاں پڑھ کے نبی پاک نو دم کر دی اللہ پاک شفاواں عطا فرما دیندا اللہ شفاواں عطا فرما دیندا کی پڑھنا ہے اور بولو یار کی پڑھنا ہے آخری کل پڑھیا کرو اے نرا مردیاں نو بخشان واسطے اللہ نے نازل نہیں کیتے اے تواڈے ختم قرآن واسطے اللہ نے کل نازل نہیں کیتے بلکہ اللہ نے تواڈیاں شفاواں واسطے نازل فرمائے لیکن مصیبت دے وے سانو پڑھنا ہی نصیب کوئی نہیں بیمار ہو گیا اور لیا یار پیناڈول اور لیا فلانی دوائی میں نرام آ جائے فلانا ٹیکہ لے کیا فلانے ڈاکٹر نے فون کرو آ جائے اور کدی یہ بھی سوچیا کر میں بیمار ہاں میری زبان تے رب دا قرآن بھی جاری ہویا کہ نہیں میں کدی قرآن تو بھی علاج کیتا ہے اپنا میرے نبی علیہ الصلوۃ والسلام ساری زندگی اپنا علاج قرآن جو کیتا ہے آج امت مسلمہ پریشان کیوں ہیں اسی قرآن پڑھ دے کوئی نہیں قرآن دے نیڑے کوئی نہیں جاؤں دعا کرو اللہ سانو قرآن نو شفا سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے آخری کلاں نو اللہ پاک نے تواڈے واسطے شفا بنا کے نازل فرمایا آؤ نا میں تانوں مہلک بیماریاں وال لے چلاں جدی وجہ تو اللہ تانوں تواڈیاں بیماریاں تو ضرور شفا عطا کرے گا اللہ اکبر مہلک بیماریاں پتہ کیڑیاں ہوندیاں جیڑیاں بندے واسطے جان لیوا ثابت ہو جاندیاں نے اللہ شوگر ہو گئی بلڈ پریشر ہو گیا
ٹیک ہو گیا، اس طرح دورہ ہو گیا، یا یرکان ہو گیا، کینسر ہو گیا، دائمی بیماریاں دا علاج میرے نبی پاک نے حدیث وچ بیان فرمایا۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے جڑا بندہ صبح دی نماز تو بعد 3 مرتبہ دعا پڑھ لیندا ہے، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ صبح دی نماز تو بعد 3 مرتبہ دعا پڑھ لیندا ہے، آقا فرماندے نے شام تک کوئی جان لیوا بیماری اودے تے ٹیک نہیں کر سکے گی۔ اچانک بندے نو جناب ٹیک نہیں ہوئے گا، اچانک کوئی بیماری بندے تے نازل ہو جائے، بندے دی جان لیوا ثابت ہو جائے، میرے نبی دا فرمان ہے جڑا 3 مرتبہ دعا پڑھے گا انہوں کوئی شام تک بیماری آ سکتی نہیں آئے گی، میرے نبی دا فرمان ہے۔ تے کی پڑھنا ہے؟ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ 3 مرتبہ دعا پڑھنے والا بندہ کدے بھی جان لیوا بیماری وچ مبتلا نہیں ہوئے گا، مہلک بیماریاں نہیں لگن گی اس بندے نو۔ اللہ جیڑی جس صحابی نے حدیث بیان کیتی ہے نا، حضرت عثمان دے بھائی نے حضرت ابان رضی اللہ تعالی انہاں نو فالج دا ٹیک ہو گیا، اے حدیث بیان کرنے والے تے لوگاں نے کیا جناب تسی تے خود بیان کر دیو کہ جڑا بندہ حدیث پڑھ دے اے کلمات پڑھ دے اوندے تے کدے بھی مہلک بیماری اثر نہیں کرے گی، تواڈے تے فالج دا ٹیک ہو گیا۔ فرماندے نے لوگو میرے نبی دا فرمان سچا ہے، لیکن انج ہویا نا ایک دن میں کروں اپنے غصے وچوں نکلے آواں، غصے دی وجہ تو صبح دے ٹائم مینوں بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم، میں غصے دی وجہ تو دعا پڑھنا بھول گیا، اسی دن مینوں فالج دا اٹیک ہو گیا۔ جڑے دن میں دعا نہیں پڑھی اسی دن میرے تے فالج دا حملہ ہو گیا ہے۔ تے ان دا مطلب ہے جڑا بندہ اے صبح دی نماز تو بعد 3 مرتبہ پڑھدا ہے او دے تے فالج دا حملہ ہو سکدا، کینسر دا حملہ ہو سکدا، کوئی مہلک بیماری نہیں لگے گی۔ کنے کیا ہے؟ پوری کائنات دے سردار محمد نے آکھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ دعا کرو اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ سانو نبی پاک دے فرامین کی عمل کرنے والا بنا دے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 مرتبہ دعا پڑھیا کرو، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ جنوں تے یاد ہے وہ پڑھیا کرے، جنوں نہیں یاد تے وہ پڑھ کے دیکھ کے پڑھے، یاد کرن دی کوشش کرو۔ میں رب کبریا دی قسم اٹھا کے کہنا اپنی ساریاں بیماریاں دا علاج قرآن تو کریا کرو، کیونکہ میرے نبی نے فرمایا ہے جڑا 3 مرتبہ پڑھ لیندا شام ہون تک کسے بیماری چ مبتلا نہیں ہوے گا۔ اور پھر اگلی گل تانوں دساں، تسی زمیندار لوگ ہو، ہر ٹائم پہلیاں وٹاں بنیاں تے رہندے ہو، موسی جانوراں تو تواڈے پیر لنگدے نے۔ میرے نبی نے فرمایا جڑا بندہ 3 مرتبہ صبح دی ٹائم دعا پڑھ لیندا شام ہون تک کوئی موسی جانور نوں نقصان نہیں پہنچا سکدا۔ اے میرے نبی دا فرمان ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات تے دی وقار اگلی دعا تانوں دساں او بھی پڑھیا کرو، توجہ کرنا۔ اللہ اکبر اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بھی دعا پڑھیا کرو، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔
میرے نبی فرماندے نے جڑا بندہ اپنیاں بیماریاں دی شفا چاہندا ہے, اپنیاں پریشانیاں دا مداوا چاہندا ہے, اپنیاں الجھناں چوں نکلنا چاہندا ہے, آقا فرماندے نے کی پڑھے لا پڑھو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. میرے نبی فرماندے نے پریشانیاں وچ دعاواں پڑھیا کرو, بیماریاں وچ دعاواں پڑھیا کرو. پتہ کڈا وڈا نسخہ ہے. جناب یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے, 40 دن تک مچھلی دے پیٹ اندر رہے. اللہ پاک نے انہاں نو مچھلی دے پیٹ اندر اے دعا سکھائی, کیڑی؟ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر اے دعا پڑھ دے رہتی, اللہ پاک نے کڈی وڈی پریشانی تو نجات عطا فرما دیتی ہے. اللہ اکبر. اللہ اپنیاں الجھناں تو بچنا چاہنا ہے, اپنیاں پریشانیاں دا مداوا چاہنا ہے, اپنیاں بیماریاں دی شفا چاہنا تے پڑھیا کر لا الہ الا انت سبحانک. ترجمہ پتہ کی ہے؟ اللہ سونیا میں اس بات دا اقرار کرنا وا, اللہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ تیرے تو علاوہ کوئی بھی بگڑیاں بنان والا نہیں. اللہ سونیا جڑیاں میریاں تے بیماریاں آئیاں اللہ میریاں کرتوتاں دی سزا ہے. اللہ اکبر. اللہ میرے نبی فرماندے نے جڑا بندہ یقین دے نال دعا پڑھے گا, اعتماد دے نال دعا پڑھے گا, آقا فرماندے نے بندہ جیڑی بھی بیماری چ مبتلا ہوے گا اللہ شفا عطا فرما دے. تے دعا کرو نا اللہ سانو اے دعا پڑھن دی بھی توفیق عطا فرمائے. اللہ اکبر. اللہ او قرآن پاک دی ایک اور دعا دس جاواں, اے بھی دعا پڑھیا کر. ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین. اے دعا پتہ کنے پڑھیے؟ جناب ایوب علیہ السلام ایک روایت دے مطابق 13 سال بیمار ہے. جناب حضرت ایوب علیہ السلام ایک روایت دے مطابق 18 سال بیمار ہے. جناب ایوب علیہ السلام بیماری دے حملے دے اندر اے دعا پڑھ دے رہے, ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین. حضرت ایوب علیہ السلام دعا پڑھ دے رہے, اللہ پاک نے 18 سالاں بعد بھی جا کے شفا عطا فرما دیتی ہے. اللہ پاک نے شفا عطا فرما دیتیاں نے. اللہ دا قرآن کہندا ہے, فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ فرماتے ہیں میں مومنہ واسطے قرآن شفا بنا کے نازل فرمایا ہوں. اللہ اکبر. اللہ پر افسوس اس گل دا ہے اج اسی انگریزی دوائیاں نال جڑ گئے ہوں. اج جناب سانو ڈاکٹراں دی گل تے بڑا یقین ہے, سانو ڈاکٹراں دی گل تے بڑا اعتماد ہے, لیکن دوسرے پاسی اللہ دا قرآن خود کہندا پیا ہے اوے لوگو آ جاؤ میرے قرآن والو, میرا قرآن سارے دا سارا شفا ہے. میرے قرآن تے سورۃ فاتحہ بھی شفا ہے, میرے قرآن آیت الکرسی بھی شفا ہے, میرے قرآن سورۃ بقرہ دی آخری دو ایتاں بھی شفا نے, میرے قرآن دے آخری کل بھی شفا نے. اللہ اکبر. اللہ حضرات تیری وقار دعا کریا کرو اللہ سانو قرآن پڑھن دی توفیق عطا فرما دے.
اچھا ہن پتہ کی ہوندا ہے اسی جناب جدوں شفاواں نہ ملدیاں ہون اسی چلے جانے ہاں تویزاں والے ہم دے کول او جناب سانو 1.5 فٹ لمبا جناب تویز لکھ کے دے دیندا ہے حاجی صاحب نو لے جانا بوتل وچ پا کے تے بھیو کے رکھ دینا او دے چوں پانی پیتی جانا تے اللہ تینوں شفاواں عطا کرے گا اللہ اکبر اللہ او جنی دیر قرآن پڑھیے نا شفا مل سکدی نہیں ملے گی پتہ کیویں میرے نبی نے آکھیا قرآن میرے نبی نے آکھیا شہد وچ بڑی شفا ہے تے ہن کوئی بندہ شہد دی 1.5 لیٹر دی بوتل لوے اونوں پا لوے رسی تے اپنے گل وچ لمکا لوے تے مینوں ایمان نال دسو شفا ملے گی پوری بوتل شہد دی گل چ لمکا لوے شفا مل سکدی شفا کدوں ملے گی جدو شہد کھانا شروع کرے گا تا اللہ شفا دے گا تے اسی طرح تویز پاویں ساریاں باواں تے بن لو تے اللہ نے شفا دینی جب تک قرآن پڑھنا جب تک قرآن نہیں پڑھیا جائے گا اونی دیر شفا نہیں مل سکتی اللہ اکبر اللہ دعا کرو سانو اللہ قرآن پڑھن دی توفیق دے اسی تویزاں وال اچھا ساڈے کول کوئی مسئلہ پوچھن آ جاوے نا قاری صاحب تویز دے وہ فلانا فلانا کام ہے جی اسی کہہ دئیے اے سورتاں پڑھو تے اسی سمجھنے کھرے قاری صاحب نے سانو ٹرکا دیتا ہے سانو دسنا ہی چاہندے دامی نہیں کرنا چاہندے حالانکہ لوگوں قرآن چ اللہ پاک نے بڑی شفاواں رکھی اللہ اکبر اللہ اسے واسطے پڑھیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پھر پڑھیا کر ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین جڑا بندہ رزلٹ لینا چاہتا ہے نایتاں دا اس بندے نو چاہیے امام ابن تیمیہ رحمت اللہ فرماندے نے 7 دن تک صبح بھی پڑھے تے شام نو پڑھے 7 مرتبہ اللہ پاک حیرت انگیز فوائد عطا کرے گا کیڑی ہے ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین جڑا بندہ کہندا میرے تے بیماری دا حملہ بڑا ہے مینوں جناب فلانی بیماری دا اٹیک بڑا ہو گیا ہے اونوں اے دعاواں پڑھنیاں چاہیدیاں ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ اکبر اللہ آؤ میں تانوں علاج دساں نبی پاک دے فرمان چوں اپنا علاج کر قرآن پاک اندروں اپنیاں بیماریاں دا علاج کر نبی پاک دے فرمان اندروں چھڈ دوائیاں ڈاکٹراں دیاں چھڈ دوائیاں ان حکیماں دیاں تے آجا قرآن وال ذرا خلوص نال قرآن پڑھ کے ویکھ تے صحیح نہ اللہ پاک لا علاج بیماریاں دی شفا وی اپنے قرآن وچ رکھی ہے لا علاج بیماریاں دی شفا بھی اللہ پاک نے قرآن اندر رکھی ہے اللہ اکبر اللہ ساریاں نو درد کسے نہ کسے بندے تو ہوندی ہے نا کسے نو سر اندر کسے نو پیٹ اندر کسے نو معدے دی کسے نو دل دی تکلیف ہے کسے نو جگر دی تکلیف ہے تکلیف درد دی ہے چاہے وہ لتاں دی ہووے پورے جسم دی ہووے جناب سر دی درد ہووے اے دے بارے میرے نبی دا کی فرمان ہے آؤ میں توانو اپنے نبی دا فرمان سناواں میرے نبی فرماندے نے جدوں توانو درد ہوے نا جس مقام تے بھی درد ہوے آقا فرماندے نے اپنا سجا ہاتھ اپنی درد والی جگہ تے رکھ لیا کرو 3 مرتبہ پڑھنا بسم اللہ الرحمن الرحیم 3 مرتبہ بسم اللہ پڑھنا ہے اس تو بعد میرے نبی فرماندے نے اے دعا 7 مرتبہ پڑھنی ہے اعوذ بعزت اللہ وقدرتہ من شر ما اجد و احاذر میرے نبی فرماندے نے درد والی جگہ تے ہاتھ رکھ کے 3 مرتبہ بسم اللہ پڑھ لو 7 مرتبہ اے دعا پڑھ لو آقا فرماندے نے جنہ مردی درد ہوے گا اللہ شفا عطا فرما دے گا سانو جسم درد ہوے تے کی کری دا دسو ہاں مل کے بولو کی کر دیو کی کھاندے ہو تسی بھی دسو کی کھاندے ہو گولیاں ہیں
پیناڈول کھاندے ہو جناب دوسریاں تیسریاں دوائیاں دا استعمال اوے ادھر میرے نبی نے نسخہ درد دا دسیا ہے آقا فرماندے نے جتھے درد ہوے پڑھ بسم اللہ 3 مرتبہ اس تو بعد دعا پڑھ اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و احاذر آقا فرماندے نے 3 مرتبہ بسم اللہ پڑھن تو بعد 7 مرتبہ دعا پڑھدا رہیا کر انشاءاللہ اللہ پاک تینوں چند گھنٹیاں وچ تیری درد تو شفا عطا فرما دے گا اے میرے نبی دا فرمان ہے اے کنے فرمایا میں اپنی طرفوں گل نہیں کردا پیا بلکہ اس نبی دا فرمان ہے جدے بارے اللہ دا قرآن کہندا ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے اس نبی دا فرمان ہے میرا نبی اونی دیر بولدا نہیں جنی دیر جناب جبریل میرے نبی دے سینے تے نہیں آ جاندا یعنی مطلب اے ساریاں گلاں میرے نبی نے اپنی مرضی نال نہیں بلکہ عرش والے رب دی مرضی نال دسیاں نے اللہ اکبر اللہ اس تو بعد آ جاؤ اپنے پھوڑے پھنسیاں دا علاج کرنا چاہندے ہو اپنی جناب خارشاں دا علاج کرنا چاہندے ہو اپنی تدریاں دا علاج کرنا چاہندے ہو ایدا علاج بھی میرے نبی پاک نے دسیا ہے اپنے زخماں دا علاج بھی کرنا چاہندے ہو اور میں رب کبریا دی قسم اٹھا کے کہہ لگا وا اے جڑی فقیر اج گل تانوں دسن لگا ہے میں پورے یقین نال کہنا جو تو پہلے تانوں اے مسئلے دا نہیں پتہ ہوے گا اج تو پہلے تانوں اے نسخہ کسے نہیں دسیا ہوے گا اللہ اکبر اللہ اگر کسے بندے دا زخم ٹھیک نہیں ہوندا پیا بندے نو پھوڑے پھنسیاں تو آرام نہیں ہوندا پیا بڑیاں بڑیاں دوائیاں استعمال کر کے ویکھ لیاں بڑیاں بڑیاں جناب پڑیاں کھا کے ویکھ لیاں ایک مرتبہ میرے نبی دے علاج تے بھی آ جاؤ اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے جس بندے نو پھوڑے پھنسیاں نکل آون زخم لگ جاوے تے زخم چھٹن دا نام نہ لیندا پیا ہوے میرے نبی فرماندے نے اپنی شہادت والی انگلی نو پکڑ اے شہادت والی انگلی انج کر لو اپنی شہادت والی انگلی اس بعد اپنے منہ چو اپنی انگلی نو لعاب لگا لو میرے نبی نے فرمایا اس بعد لعاب لگا کے اپنی انگلی نو زمین تے رکھ دینا ہے اس بعد دعا پڑھنی میرے نبی فرماندے نے بسم اللہ تربت اردنا بریکت بادنا یشفا سقیمنا باذن ربنا میرے نبی فرماندے نے اپنی جناب انگلی نو لعاب لگا کے اے دعا پڑھ لینی ہے بسم اللہ بریکت اردنا ویشفا سقیمنا باذن ربنا میرے نبی فرماندے نے اس تو بعد اپنی انگلی نو مٹی تو چک لینا ہے نالے دعا پڑھ لینی ہے اپنی اس پھوڑے والی جگہ تے رکھ کے اس انگلی نو مل دینا تے نال پھونک مار دینی ہے میرے نبی نے فرمایا زخم جنہ مردی بڑا ہوے گا جڑا چھٹن دا نام نہیں لیندا اس دعا دی برکت دی وجہ تو اللہ تواڈے پھوڑے پھنسیاں تو تانوں آرام عطا فرما دے گا اللہ تو انو زخمہ تو آرام عطا کر دے گا اسی بڑیاں بڑیاں گولیاں استعمال کر کے ویکھ لیاں بڑے بڑے ٹیکے لگوا کے ویکھ لیا ڈاکٹراں کولو لیکن دوسرے پاسے آنا میرے نبی دے علاج تے آتے صحیح نہ میرے نبی دے علاج نو بھی کدے من کے ویکھیا کرنا اللہ پاک تینو کنیاں شفاواں عطا کرے گا اللہ اکبر اللہ اس تو بعد اگلی گل میرے نبی نے کیڑی بیان فرمایا بندہ سارا دن کام کار دا تھکیا ٹوٹیا ہوندا ہے تے رات نوں جدوں سون لگدا ہے کپ چاہ دا پیندا ہے نال پیناڈول دی گولی کھاندا ہے جناب میرے جسم بڑا تھکیا ٹوٹیا کئی پیناڈول کھاندے نے تے کئی اور بھی بڑیاں چیزاں کھاندے
ہیں کئی اور بھی چیزاں کھا کے سوندے نے تاکہ جسم میرا ٹھیک ہو جائے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سارے دن دا تھکیا ٹٹیا اپنے گھرے آیا ہے جسم نو آرام کوئی نہیں ہوندا پیا اپنے جسم نو آرام دینا چاہندا ہے اپنے جسم نو چین دینا چاہندا ہے میرے نبی فرماندے نے پتہ کی کریا کرے اپنے بستر تے لیٹ کے 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کرے 33 مرتبہ الحمدللہ پڑھیا کرے 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کرے اینا چیزاں نو پڑھ کے پھوک مار لوے اللہ سارے دن دیاں تھکاوٹاں دور فرما دے گا کڈا وڈا نسخہ وہ پیناڈول دی گولی تو بھی شفا کون دین والا ہے وہ مل کے بولو کنے شفا دینی ہے اللہ نے دینی ہے تے جے اللہ دا کلام ڈائریکٹ پڑھ لئیے تے سوچو اللہ کنیاں شفاواں تا کرے گا اللہ اکبر اے نسخہ پتہ نبی پاک نے کنوں دتا سی اے نسخہ میرے نبی دے گھر دا نسخہ جے یہ جڑے حکیم طبیب ہوندے نے نا یہ تانوں گھر دا نسخہ کدے بھی نہیں دین گے جڑے اپنے بیوی بچیاں جنہاں علاج کردے نے تے جڑا طریقہ میں تانوں دسدا پیا اے میرے نبی نے اپنے گھر والیاں نوں دسیا پتہ کیویں اللہ اکبر اللہ میرے نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی کم کر کے نا تھک جاندیاں ہتھاں تے چھالے پے جاندے اے جسم جڑا موٹے نے پانی چک کے نشان پہ گئے ایک دن جناب علی فرمان لگے فاطمہ انج کرنا تیرے بابے کول غلام کافی سارے آئے نے مدینے وچ کافی لوگاں نو تیرا بابا غلام تقسیم پیا کردا ہے تو وی جا ایک غلام لے کے آنا تاکہ ساڈے کما کاراں دے وچ جناب ساڈا ہاتھ بٹایا کرے ماں جی سیدہ فاطمہ فرماندیاں نے میں بابے دے گھر چلی گئیاں تے میرے نبی اس طرح تشریف فرمان ماں جی سیدہ فاطمہ فرماندیاں نے میں شرم دے مارے میں اپنے بابے نال گل کر کے تے نہ آئی نہ میں انجی واپس آ گئی تے میرا بابا سمجھ گیا میری بیٹی فاطمہ کسے کام واسطے آئی ہے تے لیکن اپنی زبان تو آکھ نہیں سکی دوسرا دن پھر ہویا پھر واپس آ گئی تے میرے نبی نا شام ہوئی نا واپس نبی پاک اپنی بیٹی فاطمہ دے گھر گئے فرمان لگے پتر کی گل ہے فرمان لگی ابو جان تواڈے کول غلام آئے نے ایک غلام سانوں وی دے چھڈو نا اللہ دے نبی جی میرے ہتھاں تے چھالے بن گئے میرے نبی فرماندے نے پتر تینوں غلاماں تو ود کے وظیفہ نہ دساں اے میرے بیٹا میں تینوں غلام تو ود کے چیز دینا چاہنا وا ابا جی کی دینا چاہندے ہو میرے نبی فرماندے نے پتر فاطمہ رات نوں جدوں سون لگے اپنے بستر تے آئے نا تے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لینا ہے 33 مرتبہ الحمدللہ پڑھ لینا ہے 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے پھوک مارنا تیرا کم ہے سارے دن دیاں تھکاوٹاں دور کر دینا عرش والے رب دا کم ہے میرے نبی نے دھی نو غلام دیتا مل کے بولو غلام دیتا میرے نبی نے اپنی بیٹی نو علاج دسیا تے قرآن چو دسیا اپنے فرمان چو دسیا ہے اللہ اکبر اللہ وہ جس نبی نے ساری عمر اپنی امت نو کدے حقیر چیز نہیں دیتی تے سوچو میرے نبی نے اپنی بیٹی نو کڈا وڈا تحفہ دیتا ہوئے گا حضرت علی فرماندے نے لوگو میں ساری عمر سون لگے ہاں 33 مرتبہ سبحان اللہ پڑھ کے ستا ہاں 33 مرتبہ الحمدللہ پڑھ کے تے 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے سونا تے اللہ ساریاں تھکاوٹاں دور فرما دیندا ہے کران گے نا عمل انشاءاللہ وہ کرو گے نا چھاڑ دیو پینا ڈول نو آ جاؤ قرآن دے وال آ جاؤ اللہ دے قرآن نال جڑ جاؤ اللہ اکبر اللہ آؤ اگلی گل سناواں میری اور تو شام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک نے فرمایا اے جڑے چھوٹے چھوٹے بچے ہوندے نا انہاں دیاں چھوٹیاں چھوٹیاں داماں دی وجہ تو کدی ماں باپ دی نظر لگ جاندی ہے انہاں دے میٹھے میٹھے بولاں دی وجہ تو لوگاں دیاں نظراں لگ جاندیاں نے جی دی وجہ تو چھوٹے چھوٹے بچے کافی الجھناں دا شکار ہو جاندے نے ایویں ضد کیتی جاندے نے ایویں روئی جاندے نے اللہ اکبر ایدا علاج بھی میرے نبی نے دسیا ہے
ایویں نہ بھج پیا کر ڈاکٹراں وال میرا بچہ تے روندا بڑا تے چپ کوئی نہیں کردا اونوں کی پتہ اینوں کی ہوندا ہے آؤ میں تانوں دسنا چاہنا اج تو 1400 سال پہلا میرے نبی دس کے گئے نے جدوں چھوٹا بچہ روندا ہوے تے پتہ اونوں کی ہوندا ہے میرے نبی فرماندے نے تے چھوٹے چھوٹے تے میٹھے میٹھے بولاں دی وجہ تو اونوں نظر بد لگ جاندی ہے جی دی وجہ تو بچے دیاں اکھاں چوں پانی بھی نکلن لگ پیندا ہے بچہ ایویں ضد کیتی جاندا ہے تے جدوں بچہ ضد کرے نا تے میرے نبی نے حدیث بیان فرمائی ہے آقا فرماندے نے اے پڑھ کے دم کریا کرو اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہامات ومن کل عین لاما میرے نبی فرماندے نے اے دعا پڑھ کے دم کر دے وہ اللہ پاک تواڈے بچے دی نظر دم دور فرما دے گا تواڈے بچے نو شفا عطا فرما دے گا اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے میرے نبی دے جدوں نواسے جناب حسنین کریم رضی اللہ تعالی عنہما جدوں بھی بیمار ہو جاندے نا میرے نبی اے دعا پڑھ کے دم کریا کر دے اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہامہ ومن کل عین لاما میرے نبی جناب حسن و حسین نو اے دعا پڑھ کے دم کر دے تے اللہ شفا عطا فرما دیتا کر اللہ اکبر آخری گل سناواں جدوں بندہ بیمار ہو جاندا ہے نا اسی تے ماں-داریاں واسطے جانے ہاں سانو ایسی گل کوئی نہیں کرنی چاہیے جدی وجہ تو بیمار بندہ مایوسی دا شکار ہو جاوے اسی بیٹھے ہیں نا اچھا جڑی تینوں بیماری لگی ہے اے تے بڑی لا علاج بیماری ہے میرا فلانا چاچا فلانا بابا فلانا تایا اونوں وی بیماری لگی تو اسے بیماری نال مر گیا اسی حوصلے پست کرنے واسطے چلے جا نا میرے محترم بھائیو جدوں بھی کسے بیمار دی تیمارداری واسطے جایا کرو نا تے جاندیاں دعا پڑھیا کرو لا باس طہور انشاءاللہ میرے نبی فرماندے نے بیمار بندے نو اے دعا دیتا کر اوے اللہ دیا بندیا ٹینشن دی لوڑ کوئی نہیں اللہ ضرور تینو گناہاں تو پاک کرے گا تے اللہ تینو شفاواں ضرور عطا فرمائے گا اللہ اکبر اللہ لا باس طہور انشاءاللہ اگلی دعا میرے نبی فرماندے نے جدوں بیمار دے کول جانا ہے نا 7 مرتبہ دعا پڑھنی ہے اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ ہے دعا 7 مرتبہ مریض دے کول بیٹھ کے پڑھ لیندا ہے نا آقا فرماندے نے اگر تے اس مریض دا موت دا ٹائم نہ آیا ہوے نا او مریض جیڑی بیماری چ بھی مبتلا ہوے گا اللہ اس دعا دی برکت نال اونوں شفا ضرور عطا کرے گا جے موت دا ٹائم قریب نہیں نہ آیا اس بیماری دے نال اوندا مرنا مقدر نہیں دا تے میرے نبی نے فرمایا 7 مرتبہ دعا پڑھیا کرو اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے اس دعا دی وجہ تو اللہ اس بیمار نو شفا عطا فرما دے گا ہن میں تواڈے کولوں سوال کرنا ہے میں تواڈے کولوں خلاصہ پوچھن لگا واں اے میں پورے جمعے وچوں تانوں قرآن و حدیث چوں علاج بیان کر کے دسے کوئی بندہ انگل کھڑی کر کے مینوں اے تے دسے نا قاری صاحب جنیاں گلاں تساں دسیاں نے میں ساریاں تے عمل کرنا ہے کوئی بندہ تے ایتھے پوچھو ہاں شام نو سون لگیا کنے دوائی کھا کے سون سارے ممی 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 سارے کھاندے انہیں قرآن تو اسی دور ہو گیا انگریز دی دعائی نال اسی انہا جڑ چکے ہیں سانو قرآن دی عظمت دا پتہ ہی کوئی نہیں رہ گیا
پورے تے اپنے علاقہ چھان لو کسی نے پوچھو بھی بیماری تے میں دعا پڑھنا نہیں یا الحمدللہ میں پورے فخر نال بات کراں گا میں انہاں دوائیاں دے کولوں بڑا نسنا وا انگریز دی میڈیسن دے کولوں ہاں زیادہ کوئی بیماری اٹیک کرے تے پھر میں دوائی کھانا وگرنہ جدوں بھی سر درد ہویا ہے میں اللہ دی قسم چوک کے ممبر امانت سمجھ کے تانوں دسن لگا وا جدوں بھی سر درد جسم درد ہویا ہے میں نبی پاک دی حدیث پڑھی ہے بسم اللہ 3 مرتبہ پڑھ کے پھونک مارنا اس بعد دعا پڑھنا اعوذ باللہ وقدرتہ من شر ما اجد واحاذر اللہ پاک شفاواں عطا کر دیندا سورۃ فاتحہ پڑھ کے دم کرنا اور میں اپنی بیٹیاں نو اور الحمدللہ تے جڑا میرے کول بھی دم کرواون واسطے بچہ آندا ہے نا میں سارے بچیاں نو نظر بد دا دم کیتا کرنا تے سانو بھی سیکھنے چاہیے نا کہ کوئی نہ اور بولو ہاں سیکھنے چاہیے نا کہ کوئی نہ سانو ہر چیز دا بڑا پتہ فلانی چیز دا اتنا ریٹ ہے فلانی دا اتنا ہے تے ہر ساڈی زبان تو کوئی کلمہ ایسا نہیں جڑا نہیں ادا ہوندا تے نہیں یاد ہوندیاں تے سانو نبی پاک دی دعاواں یاد نہیں ہوندیاں تے پھر مسلمان پریشانیاں دا شکار ہے بیماریاں دا شکار ہے پھر ڈاکٹراں نے تہاڈیاں جیباں والے ویکھ کے تہاڈا علاج کرنا ہے اس بابے دی جیب چ 5-5 ہزار دے نوٹ نے او جدوں تسی جاندے ہو نا او جڑا او کناں چ ہیڈ فون لا دیندا ہے نا او جناب تانوں جا کے اس طرح چیک کردا ایتھے آ جاندا ہے ویکھاں بابے دے بوجھ تے پیسے کنے کول پھر او دے مطابق ایندا علاج کراں تے جے بابے فیاض صاحب رنگا کوئی حاجی ہوے تے 5000 دا نوٹ سامنے پایا ہے تے پھر ظاہر گل انہاں ٹیکا بھی اڈا ہی مہنگا لاؤں اس واسطے لوگوں اپنا علاج قرآن تو کرو نبی پاک دے فرمان تو کرو رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا اے جیڑیاں چیزاں میں تانوں قرآن تو دسیاں نے انہاں تے عمل کرنا تو شروع کر دے اللہ تینوں تیری اولاد نو تیرے بچیاں نو تیرے گھر نو ہر بیماری تو پاک فرما دے گا میرے نبی نے فرمایا ہے اور اللہ دا قرآن ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ اللہ فرمان دے لوگوں میں قرآن نو ثواب واسطے نازل نہیں کیتا بلکہ قرآن نو شفا واسطے بھی نازل کیتا دعا کرو اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین